ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دے شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اج دو رباعیاں پیش کرنا چاہندا محرم الحرام دے حوالے دے نال۔ اس مہینے دے وچ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل پاک دے اُتے ظالماں یزیدیاں نے بڑے ظلم ڈھائے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل پاک نوں بڑی بے دردی دے نال شہید کیتا گیا۔ بہت ظلم کیتے گئے، بڑے ظلم دے پہاڑ ڈھائے گئے۔ چھوٹے چھوٹے بچیاں نوں وی تیراں دے نال چھلنی کر دتا تے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل پاک دا پانی بند کیتا۔ ایہہ تمام مسلماناں واسطے ایہہ غم دا سال ہے۔ میں اس حوالے نال دو رباعیاں پیش کرنا چاہنا، سماعت فرماؤ۔ صدقہ کھاندا حسین دے بچیاں دا، جتھے جتھے وی جیہڑا کوئی کھا رہیا ہے۔ صدقہ کھاندا حسین دے بچیاں دا، جتھے جتھے وی جیہڑا کوئی کھا رہیا ہے۔ پیندا پیا جو سارا جہان پانی، چم کے قدم عباس دے آ رہیا ہے۔ پیندا پیا جو سارا جہان پانی، چم کے قدم عباس دے آ رہیا ہے۔ علی اصغر معصوم دا پاک صدقہ، جگ تے بچیاں نوں ونڈیا جا رہیا ہے۔ علی اصغر معصوم دا پاک صدقہ، جگ تے بچیاں نوں ونڈیا جا رہیا ہے۔ لنگر نبی دا پاک جمیل چشتی، مولا علی دا لال ورتا رہیا ہے۔ لنگر نبی دا پاک جمیل چشتی، مولا علی دا لال ورتا رہیا ہے۔ وفادار حسین دا ویر غازی، کربل وچ حسین دی ڈھال بنیا۔ وفادار حسین دا ویر غازی، کربل وچ حسین دی ڈھال بنیا۔ بازو کٹے گئے، دنداں نال مشک چکی، ویکھ چیکیاں حوراں کی حال بنیا۔ علم غازی دا رہنا بلندیاں تے، علم غازی دا رہنا بلندیاں تے، کم آل دی خدمت دے نال بنیا۔ لجپالاں دے قدم جمیل چم کے، غازی سخی عباس لجپال بنیا۔ لجپالاں دے قدم جمیل چم کے، غازی سخی عباس لجپال بنیا۔ میں ویکھیا انسان دی زندگی وچ کجھ ایہو جیہیاں گھڑیاں وی آؤندیاں نیں۔ میں ویکھیا انسان دی زندگی وچ کجھ ایہو جیہیاں گھڑیاں وی آؤندیاں نیں، وگڑی ہوئی انسان دے بخت والی رو رو اکھیاں گل بناؤندیاں نیں۔ پر رون والیاں دے بھاگ جاگدے نیں، رون والیاں دے بھاگ جاگدے نیں، جو نہیں روندیاں اوہ پچھتاؤندیاں نیں۔ کڈے اوہناں دے بخت جمیل چنگے، جیہڑیاں غم حسین وچ روندیاں نیں۔ کڈے اوہناں دے بخت جمیل چنگے، جیہڑیاں غم حسین وچ روندیاں نیں۔